اے بی بی کہہ رہی ہے وے یوسف میں تیرے واسطے بن قرآن دیا باتاں نے میں تیرے واسطے بن سور کے کھڑیاں میرے ول تک نہ ہائی تالک میرے ول تک نہ اللہ نبی یوسف والا کردار دے دے اللہ نبی یوسف والی گفتار دے دے اللہ نبی یوسف والی جوانی دے دے اللہ دے نبی یوسف علیہ السلام فرماندے نے قال معاذ اللہ بی بی اللہ دی پناہ میں تینوں ویکاں کہ اپنے ویکن والے نوں ویکاں نال فرے بلے آئی مینوں بعض بندے اس انتظار بیٹھے نے مولوی صاحب شعر نہیں سنا دا اج موضوع شعر والا ہے ہی نہیں پر چلو تھوڑا جا ہلکا جا ٹچ سن لو نال فرے بلے آئی مینوں یوسف علیہ السلام کہہ رہے ہیں اس بی بی نوں کہہ رہے ہیں نال فرے بلے آئی مینوں تے اندر واڑ زلیخا چھڑ پلا میں باہر جاواں تے نہ کر خار زلیخا کیوں جد آپ پیغمبر جد پیغمبر آپ پیغمبر جد پیغمبر تے باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک کرا دا نہیں زلیخا تیرا او نیک اولاداں لوگو نیک بچیاں نیک بیٹیاں اپنیاں جداں دا بڑا لحاظ ہوندا جے اپنے باپاں دی سفید چادر داغدار نہیں ہون دیندے اپنے بزرگاں دی اپنے ولیاں دی سفید چادر داغ دیر نہیں ہون دیا کر دے اللہ اکبر اللہ حیا دی دولت دے دے اللہ ایمان دی دولت دے دے اللہ دے نبی یوسف علیہ السلام کرنے بی بی تینوں ویکا کہ اپنے ویکن والے نوں ویکا اے جڑیاں اکھاں نال تینوں ویکھنا اے ناکاں نال میں رب دا دیدار کرنا اے ناکاں نال میں اپنے محبوب دے حوض تے جانا اے ناکاں دے نال میں اپنے محبوب دے حوض تے کھڑے ہو کے اپنے محبوب دے ہتھاں وچوں حوض کوثر دا جام پینا ایسا نوجوان محل والا دے باسیو مرکز حسنین اندر آن والے ہو کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پاک نبی فرماندے نے کسے چیز دا سایہ نہیں ہوئے گا اللہ اپنے عرج دا سایہ تا کر دین گے اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین